مسجد نبوی جتھے ریاض الجنہ او ممبر تو لگ کے حضور دے حجرے تک دا درمیانی فاصلہ انہوں ریاض الجنہ تے جدو نبی دا ظاہری زمانہ ہے تے نبی پاک مسجد تشریف نہیں لیا حلالہ دی وجہ تو نہیں آ رہے ہیں تے نبی پاک دے اصحاب نماز پڑھ رہے ہیں نبی پاک اپنے حجرے وچوں تھوڑا جا پردہ چک دے تے نمازی تو نماز دا ٹیکہ دے جس بندہ مدینہ ویکھیا ہے انہوں مبارک کو بھی جنہ حلے نہیں ویکھیا اللہ حضور دے جوڑے دا صدقہ نصیب فرمائے جدو بندہ ریاض الجنہ جا کے نماز دی نیت کر کے ہاتھ کرنا لا کے بان لگا اس ٹیم حضور دا روضہ کھبے پاسے آ جائے حجرہ کھبے پاسے ہوندہ بندے دا منہ کعبے لے ہوندہ تو تھوڑا جب پردہ چک دیا تیرے نماز پڑھ دے پیرنا با جماعت او کعبے اللہ منہ پھیر کے حضور نو ویکھنا شروع کر دیں یہی نماز دا معاملات ہو رہے ہیں حالانکہ نماز تو سلام تو پہلے ادھر نہیں ویکھ سکتے لیکن ایک ایسی نماز ہے کہ حضور دا پردہ اٹھنا تے اصحاب نو انتظار ہونا کہ انشاءاللہ ایک کوئی سرکار سے وکھامن سے تے نبی پاک دے غلام جڑے نا او سرکار نو ویکھنا شروع کر دیں پھر کی ہویا پھر حضور تھلے پردہ کر لے اینج چک دے تے تھوڑا جا مسکران دے اے مسکرامنا ویکھنا حضور کدی اچھا نہیں ہسیاں زندگی کہہ کا لا کے نہیں کدی ہسے حضور صرف مسکران دے تو صحابہ جو نماز پڑھ دے ویکھے نا حضور نو تے انہوں کہہ کی رہنا اندی فرمائش دا کشیر کو پڑھ دینا نام مکھتے پردہ پاماہی کچھ دیر زیارت ہون دے نام مکھتے پردہ پاماہی کچھ دیر زیارت ہوں دے اسکاری تیری صورت دے من منت تلاوت ہوں دے نامک دے پردہ پامائی کچھ دیر زیارت ہوں دے نامک دے پردہ پامائی غلام عرض کر رہے ہیں دل نمجیا ہس کے لٹ لینے بچوں کا کھیل نہیں ہے بہت بڑی بات دل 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 نمجیا ہس کے لٹ لینے وقت مکھ تے پردہ سٹ جائے اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہون دے نامک تے پردہ پاماہی کچھ دیر زیارت ہون دے نامک تے پردہ پاماہی اللہ ہے او بے صورت ہے نبی پاک صورت چاہے کیسے نا چھوٹی کام نہیں کرتا اللہ بے صورت حضور صورت چاہے دس سے صورت راہ بے صورت دس سے صورت راہ بے صورت پیر میل نیچے سا ملتے ہیں نا دس سے صورت راہ بے صورت تو اس صورت ہی تعریف کر آخری سان عاشق دے وہ کی پیاندہ ہے دیسا اسرائیل اے جان تینوں پر ہک دسنائے ارمان تینوں محبوب ہے جو بے صورت دا او دی سامنے صورت ہوں
محبوب ہے جو بے صورت دا او دی سامنے صورت ہوندے نہ مکتے پردہ پا ماہی ڈاکٹر محمد امین صاحب، بلال امین صاحب اور بہت سارے دوست احباب جو موجود ہیں، مصطفیٰ صاحب توجہ ہوئے۔ اگر یزید آخری شعر یہ یزید اگر حسین بھی پارگاہ وچ اے جملہ او بول دیندا تے کدی کربلا نہ ہوندی، او کیڑا جملہ ہے؟ او اگر کہہ دیندا میں حاکم نہیں تو حاکم ہے، جڑے جاگدے بندے نوں سنا رہے میں حاکم نہیں تو حاکم میں تو حاکم کیتا حاکم تو حاکم بن کے بیٹھولا میری ختم حکومت ہوں دے نہ مکتے پردہ